السلام علیکم، کی حال چال اے جی تہاڈا؟ امید کردا ہاں سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اللہ تعالیٰ دے فضل تے کرم دے نال شروع کردے ہاں اج دا ولاگ۔ جیہڑا اسی چاند ہوناں دا کم لایا ہویا نا، امید ہے اج ختم ہو جائے گا۔ ساڈا کم ہیگا ایداں ہی آ، صفدر نوں کم ہوندا دکان تے فرجاں وغیرہ دا، تے مینوں وی دکان تے کم ہوندا۔ کوئی کم ایدھر کر لئی دا، کوئی اودھر چھٹی کر لئی دی، ایداں کر کے سارا کم ہون ڈیا۔ صبح صبح چلدے آں، پہلاں کباڑی دا پتہ کردے آں، کوئی کباڑ ویچنا وا، اوہ کباڑ ویچ کے اوہنوں اس توں بعد مربعے جاواں گے، مربعیوں آ کے نا تے فیر جاواں گے اوہناں دے کم تے۔ جے تسی ساڈے چینل تے نویں آئے ہو، ساڈے چینل نوں سبسکرائب کریو تے بیل آئیکن نوں ضرور پریس کریو تاں جو ساڈی آن والی ویڈیو تہاڈے کول پہنچدی رہوے۔ تے ویڈیو نوں لائک تے کمنٹ کر کے دسیو تہانوں ساڈا ولاگ کداں دا لگیا۔ کر تا وزن۔ صحیح آ، چلا دے، میں کیہڑا تینوں کچھ کہیا وا؟ نہیں، میں ویڈیو بناؤندا پیا۔ اچھا، اچھا۔ 10 کلو 600 گرام۔ صحیح۔ اوہ پرے بوتلاں پئیاں، اوہ وی تول لا۔ 26 کلو؟ 2.5 کلو۔ ہاں، کی لینا؟ پاپا جی، فیس لینی اے۔ فیس لینی اے؟ تہانوں پتہ لگ گیا، سویرے سویرے پیسے آ گئے، ہن پہنچ گئے تسی، ہے نا؟ چلو بھج جاؤ۔ کنی اے؟ 20۔ 20 روپے؟ آہ لے پھڑ، 20 روپے کڈھ لے وچوں۔ آہ لے 10 روپے چیز واسطے وی لے لا۔ چل۔ سسا، توں سنا؟ ایتھے لگیا پیا؟ جانا نہیں کم تے؟ جانا یار، کپڑے کپڑے چینج کر کے جاواں گا، اوتھے چونا جیہا بہت۔ چونا تینوں کتھوں لگ گیا؟ کپڑیاں لگ جاندا یار سارا۔ اچھا۔ پٹی۔ کنا کم ہن تیرا ایتھے؟ ایتھے ہے تقریباً ادھے گھنٹے، فیر چلدا۔ میں چلدا فیر، توں آ جائیں۔ ٹھیک۔ اوتھے ملاں گے فیر، ہیں؟ چلو صحیح۔ ٹھیک ہو گیا۔ لو بھائی، ہور ویڈیو بناندے آ۔ ہاں جی۔ گانا گونا تے لگا۔ ہاں، پاور پاور ہے یار، عام ساکٹ۔ سارے کر لگے پئے۔ میں جوڑی نہیں یار۔ توں نہیں جوڑیاں، اوہناں نے جوڑیاں۔ یار، ہن کی کریے؟ ہتھ رکھا۔ آندا پیا تیرے ول، میں آکھیا ہور کٹ۔ ایہہ دس دیندا؟ ہاں، ایہہ دس دیندا، ٹھیک اے کہ غلط اے۔ سرا تاں ماڑا جیہا چکنا پینا تھوڑا جیہا۔ ایہہ ہوندا یار ایہناں چ فنکشن اک۔ اوہ نہیں، ایہہ چ فنکشن ہے نہیں گا اوہ۔ پتہ نہیں، میں اک نا اوہ اوہ سدھا میں ہی دسدا پیا، ایہہ نہیں دسدا پیا۔ تھلے دس، کی کراں؟ تھلے نوں کراں؟ سرا تاں چک ماڑا جیہا۔ ایہہ کل پٹ کے نا تھوڑا جیہا اچا کر دے، ہلکا جیہا۔ میں کہندا ٹھیک اے، منڈے چول۔ نہیں ٹھیک یار۔ تھلوں کر ایہنوں، چڑھدے پاسے کر۔ میں کہندا اگے چڑھدے۔ نہیں، نہیں، چڑھدے پاسے کر، چڑھدے پاسے کر۔ ہور، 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 ہور۔ تھوڑے پچھے بیک کر، تھوڑا جیہا ہور، بس۔ صفدر مینوں کہندا، توں نا ایہناں گھر آیا جوڑ لاہن سیگا تے پوری وائرنگ کرنی پے گئی۔ اصل چ نا تاراں خراب بہت سی، سمجھ نہیں لگدی پئی سی وی ایتھوں کتھوں خراب ہوئے گی۔ جگہ جگہ توں تاراں جیہڑیاں نا گرم ہو کے جڑیاں پئیاں سی آپس چ۔ کہندا کوئی مستری جاندا نا کسے دے گھر کھرا بناؤن واسطے تے کھرا تھوڑا اوہنوں اچا کر کے بنا دیندا تے گھر فون کر کے دس دیندا میرا سال دا کم لگ گیا۔ کہندا اوہ کم توں کیتا وا وی آیا جوڑ لاہن سیگا تے کم نا ساری وائرنگ دا لے لیا۔ چلان لگا جی۔ ہاں، چل گئی اے؟ نہیں۔ ہن چلی؟ چل گئی۔ چل گئی، چل صحیح۔ دوسرے تے چلا ہاں۔ ٹھیک اے، چل گئی۔ بس ٹھیک۔ ہن کیہڑے تے لائی اے؟ صحیح ہو گیا، ہیں؟ کیہڑے تے؟ 8 وجدے پئے تے اسیں کم ختم کر کے نا واپس گھر آ گئے آں۔ کم اصل چ سی نا بہت وڈا ایہناں دا، چاند ہوناں دا۔ تے ہن چاند نال رابطہ ہوئے گا، اوہ چلا گیا سی واپس اپنی ڈیوٹی تے۔ اوہنوں فیر دساں گے۔ تہاڈا کم سیگا بہت وڈا، اس واسطے نا 3-4 دن ساڈے جیہڑے نا لگ گئے آ۔ صفدر ہن اپنی دکان تے آ گیا وا تے میں ہن چلدا گھر۔ ایہہ سی ساڈا اج دا ولاگ۔ تہانوں کداں دا لگیا، کمنٹ وچ ضرور دسیو۔ دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔ ٹھیک اے صفدر اوئے، چلدے آں۔ فریج رکھانی اندر؟ فریجاں نہیں، ایہہ باہر ہی پئیاں۔ ساریاں باہر ہی؟ چل ٹھیک۔